وجعل موتی فی بلد رسولکا اللہ شہادت دی موت چاہی دیئے تے مالکا تیرے نبی دے شہر مدینے دے اندر چاہی دیئے اللہ ایج کہہ لو پنجابی زبان دے اندر آج میری تیری زبان دے اندر حضرت عمر کہندے نے اللہ کو اکبر اللہ بڑا پیار والا جملہ محبت نال سماعت فرمانا چیتوں وقت نزاقوں میں جیتوں وقت نزاقوں میں اکھان دے سامنے منظر سخانا ہونا چاہیدہ جیتوں وقت نزاقوں میں مدینے دی فضاقوں میں جیتوں وقت نزاقوں میں مدینے دی فضاقوں میں اکھان دے سامنے منظر سوگانا ہونا چاہیدہ زبان تے کملی والدہ ترانہ ہونا چاہیدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا کوئی کالا کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا اصحاب کے دوڑتے گھوڑے ولادیاتی زبغا کائی گئے خود رب نے قسمیں فالموریاتی قدغا گر مومن گئے تو کر پرچار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واوا تو نعرہ یہ لگا صحابہ واوا نہیں 5 یا 12 14 ان صحابہ جنتی سارے سب آل صحاب محمد رب تعالیٰ کو ہے پیارے نہیں 5 یا 12 14 ہے جنتی صحابہ سارے سب آل صحاب محمد رب تعالیٰ کو ہے پیارے کر ادب اور دل میں رکھ پیار صحابہ کا کر ادب اور دل میں رکھ تم پیار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واوا تو نعرہ یہ لگا صحابہ واوا کوئی بھنگی
کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا رضوان اللہ علیہ مجمعین ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین و سامعات محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ اس مہینے دے اندر دو بڑے واقعات رونما ہوئے یکم محرم الحرام مراد مصطفیٰ انتخاب رب العالمین خلیفہ دوم سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت اور 10 محرم الحرام نواسہ رسول جگر گوش بطول جنتی جوانہ دے سردار سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے محبین انہاں دے اہل دے لوگ جنہاں نو کربلا دی دھرتی تے بڑے دردناک انداز نال شہید کیتا گیا اس حوالے نال جو ہی محرم الحرام دا آغاز ہوندا ہے مساجد دے اندر مجالس دے اندر جلسیاں کانفرنساں دے اندر صحابہ کرام اور اہل بیت دی عظمت دے تذکرے کیتے جاندے ایک بات ذہن نشین کر لینی چاہیے صحابہ اور اہل بیت ہر مومن نبی پاک دے صحابہ نال بھی پیار کردے اور آپ دے اہل بیت نال بھی پیار کردے جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اہل بیت نال محبت کیتی ہے ایویں نبی پاک نے اپنے صحابہ نال بھی محبت کیتی جویں نبی پاک نے اپنے اہل بیت دے احترام دا حکم دیتا ہے ایویں نبی پاک نے اپنے صحابہ دے احترام دا بھی حکم دیتا ہے جویں اہل بیت دی عزت احترام تکریم کرنا ضروری ہے ایویں اصحاب محمد دی عزت احترام تکریم کرنا ضروری ہے وہ بندہ دنیا دا بے ایمان ہے سب تو وڈا بے ایمان ہے جدے دل کے اندر صحابہ اہل بیت دا بغض ہے ہر مومن دا دل نبی پاک دے اہل بیت دے ایک ایک فرد دے بارے صاف ہونا چاہیے نبی پاک دے ایک ایک صحابی دے بارے صاف ہونا چاہیے کیونکہ وہ سارے عظیم لوگ نے صحابہ نے جنہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا رضی اللہ عنہم و رضوان اللہ انہ تے راضی ای رب تے راضی اور اہل بیت وہ لوگ نے جنہ دے بارے اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتے ہیں اساں انہاں نو پاک کر دیتا ہے کسی قسم دی لغویات نو اللہ تعالیٰ نے نبی دے اہل بیت دے قریب نہیں جان دیتا اس واسطے حضرت حسین نال بھی پیار ہے اور نبی پاک دے صحابہ نال بھی پیار ہے آپ دے آل دے آپ دے اہل دے ایک ایک فرد دا احترام ہے اور آپ دے ایک ایک صحابی دا احترام ہے میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے میں انشاءاللہ گرمی دی شدت نو مد نظر رکھتے ہوئے اختصار نال چند گزارشات کرنا چاہنا بھائی بلال صاحب انہاں دی دعوت تے تہاڈی زیارت دا موقع ملے میں درخواست کیتی سی گرمی بڑی ہے تھوڑا اگے لے جو پروگرام کہنے لگے میرے بھائی جا رہے نے
اللہ تعالیٰ اس بھائی نو خیر و عافیت نال جس نیک ارادے نال جا رہے نے اپنی رحمت نال کامیاب فرمائے، کاروبار دے اندر مال و جان دے اندر عزت شرف دے اندر اضافہ فرمائے۔ مولانا محمد عارف ساجد صاحب اللہ تعالیٰ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور سارے تسی جتنے بھی نمازی جماعتی احباب اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور انہاں دی شہادت دے حوالے انشاءاللہ بالکل اختصار دے نال زیادہ تو زیادہ 35-40 منٹ دے اندر میں انشاءاللہ بات سمیٹ لواں گا۔ اللہ تعالیٰ میرا تہاڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ لو اللہ دا قرآن سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ درود پاک پڑھو ذرا گج وج کے صلی اللہ سارے تھوڑے بیٹھے ہو پاویں لیکن درود پاک پڑھو تاکہ مجمع دے اندر بہار آ جائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرة وأجر عظیم۔ فرمایا بے شک او لوگ، او اللہ دے بندے، او نبی پاک دے صحابہ جڑے نبی پاک علیہ السلام دے سامنے اپنی آوازاں نو نیویاں رکھ دے نے، اپنی آوازاں آپ دے سامنے آہستہ کر لیندے نے، اپنی آوازاں پست کر لیندے نے۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، نبی پاک دے صحابہ دا ذکر ہو رہی ہے، میرے پیغمبر دے یاران دا ذکر ہو رہی ہے۔ سورہ حجرات دی آیت نمبر 3 اللہ فرماندے نے، فرمایا او لوگ جڑے اپنی آوازاں میرے نبی دی آواز تو میرے پیغمبر دی ذات تو نیویاں رکھ دے نے۔ اللہ فرماندے نے ایک عام لوگ نہیں جے، اللہ جی کون لوگ نے؟ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی، فرمایا کائنات دے لوگوں اج کسے شاگرد دا امتحان او دا استاد لیندے، کسے دے امتحان او دا جناب شیخ الحدیث لیندا ہے، کسے طالب علم دے امتحان جناب علاقے دندروں ماخر تعلیم لیندا ہے، کسے دے امتحان علاقے دا دانات سمجھدار بندہ لیندا ہے۔ لیکن نبی پاک دے اصحابوں نے اللہ فرماندے نے اے ایسے عظیم لوگ نے، انہاں دے امتحان میں آپ لے آئے۔ صدقے جاواں نبی پاک دے یاراں تو کائنات دے لوگوں اے عظیم لوگ نے جنہاں دا نصاب قرآن ہے، جنہاں دا استاد محمد رسول اللہ ہے، تے جنہاں دے امتحان لین والا اللہ رب العالمین نے۔ اللہ نے امتحان لیا تے کادا لیا؟ فرمایا اولئک الذین امتحن اللہ، اللہ فرماتے ہیں اسی انہاں دے امتحان لیا قلوبهم للتقوی، انہاں دے دلاں دے امتحان لیا۔ اللہ دی ہتھاں دے امتحان کیوں نہیں لیا؟ پیراں دے امتحان کیوں نہیں لیا؟ اکھاں دے امتحان کیوں نہیں لیا؟ زبان دے امتحان کیوں نہیں لیا؟ اللہ نبی دے یاراں دے دلاں دے امتحان لے گل کیے، مینوں انج لگدے مشیت جھوم کے کہندی ہے کائنات دے لوگوں نبی دے یاراں دے ہتھاں دا کردار کائنات دے لوگاں نے ویکھیا، نبی دے یاراں دا چلنا لوگاں نے ویکھیا، نبی دے یاراں دی اکھاں دیاں گھیاواں لوگاں نے ویکھیاں، نبی دے یاراں دی زبان دا اخلاق لوگاں نے ویکھیا، نبی دے یاراں دا کناں دا اچھا سننا لوگاں نے ویکھیا۔ ایک دل سی جڑا لوگاں نہیں ویکھیا، اس دل دے امتحان اساں آپ لے آئے تے اللہ جی امتحان لے آتے کی ویکھیا؟ فرمایا قلوبکم للتقوی،
فرمایا شینا دے دلان دے اندر اپنا ڈر پایا ہے. ایک وجہ لہم مغفرۃ و اجر عظیم. اگر دنیا تے رہندیاں انہاں کول کو غلطی ہو گئی ہے, دنیا تے رہندیاں اگر کوئی کمی کوتاہی ہو گئی ہے, اچھا انہاں نو معاف کر دیتا ہے. اور 230 چک فیصلہ آباد دے رہن والے آ, اللہ دی قسم قرآن پاک پڑھدا پیا, سورہ حجرات دی 30 آیت پڑھدا پیا. کوئی بے ایمان بندہ تینو کسے نبی دے صحابی دے بارے ور کلام دی کوشش کر دے, او دیاں گلاں تے یقین نہیں کرنا, قرآن پاک دی ایتاں تے ایمان رکھنے. قرآن جویں سچا ہے ایویں نبی دے یاراں دا ایمان بھی سچا ہے. جویں قرآن پاک دی ایتاں سچیاں نے ایویں میرے محمد دے یار بھی سچے نے. اللہ کو اکبر. اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں تے امتحان لے کے انہاں نو معاف بھی کر دیتا ہے تے انہاں نال جنت دے وعدے بھی کر لینے, انہاں نو اجر عظیم عطا کر دیتا ہے. وہ بخاری پاک دی روایت ہے, قرآن پاک دی دو آیت نازل ہوئی نا تے میرے پیغمبر دے کون حضرت عمر بیٹھے ہوندے, نبی پاک تے حضرت عمر آپس دے اندر گلاں کر دے. حضرت عمر ایڈی آہستہ آواز نال میرے پیغمبر نال گلاں کریا کر دے کہ میرے پیغمبر نو پوچھنا پیندا عمر کی آکھے آئی, عمر کی گل کیتی ہے. عمر رضی اللہ تعالیٰ عنہ او عظیم ہستی نے جنہ دا ذکر اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر کیتا, اتنی عظیم ہستی ہے. توجہ میرے وال کرے آڈے, میں 4-5 باتاں تواڈے سامنے رکھنا چاہنا وا. حضرت عمر میرے پیغمبر دے صحابی نے 1,44,000 یا 1.5 لاکھ صحابہ جتنے صحابی نے آپ چل کے آئے نے, خود چل کے آ کے کلمہ پڑھے. جدوں عمر دیاں واریاں آئیاں نے عمر نو میرے پیغمبر نے رب کو دعاواں مانگ کے لے آئے. تے کیویں منگیا میرے والے ویکھیا جے کیویں منگیا. نبی پاک ہاتھ چک لیندے نے, آپ فرماتے نے اللہ اعز الاسلام بعمر بن الخطاب. اللہ اسلام نو طاقت دینی ہے تے عمر دے دے, اللہ اسلام نو عزت دینی ہے تے عمر دے دے, اللہ اسلام نو مضبوط کرنے تے عزت دے دے, اللہ اسلام نو عزت دینی ہے تے عمر دے دے. دوسری حدیث دے الفاظ نے میرے پیغمبر فرماندے نے اللہ دنیا تے میں 2 بندے تیرے سامنے رکھنا وا, اللہ میں تیرے سامنے 2 بندیاں دا نام رکھنا وا, اللہ ایک ابو جہل تے ایک عمر بن خطاب. اگر اسلام نو عزت دینی ہے تے انہاں دوواں وچوں جڑا تینوں پسند ہے او مینوں دے دے. میرے پیغمبر نے رب دے سامنے 2 نام لے نے تے اللہ تعالی نے میرے پیغمبر دی دعا نو قبول کیتا ہے. عمر صرف مراد مصطفیٰ ہی نہیں بن کے آئے بلکہ رب دا انتخاب بھی بن کے آئے نے. اللہ اکبر. اللہ نے میرے پیغمبر نو عمر دیتا ہے. اور جن روز دعاواں وچ منگیا آقا دی دعا دس میرے آیا. ہو سبحان اللہ. جن روز دعاواں وچ منگیا آقا دی دعا دس میرے آیا. ہویا کفر دل رضا تاریے نعرہ تکبیر عمر آیا, نعرہ تکبیر عمر آیا. جدے سائے تو شیطان ڈرے, جدہ نا سن کے بے ایمان جلے. جدے سائے تو شیطان ڈرے, جدہ نا سن کے بے ایمان جلے. عمر دماد علی دائے گل توڑ کفر دی کمر آیا. جن روز دعاواں وچ منگے آقا دی دعا دس میرے آیا. ہویا کفر دل رضا تاریے نعرہ
نعرہ تکبیر عمر آیا. میرے پیغمبر نے دعاواں منگیاں نے. آپ دار ارقم کے اندر تشریف فرما. حضرت عمر چل دے آئے نے. رحمت کائنات اٹھے نے. نبی پاک نے حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر نے اگے بڑھ کے حضرت عمر دے سینے تے ہاتھ ماریا. آپ فرماندے نے عمر کدوں تک لڑائیاں لڑدا رہے گا, کدوں تک دور رہے گا, آجا کلمہ پڑھ لے. حضرت عمر کہندے نے سونے او لڑائیاں مک گئیاں نے, ہن کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو. حضرت عمر رضی اللہ خطانوں نے کلمہ پڑھ لیے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بڑے خوش نے, صحابہ بڑے خوش نے, نعرہ تکبیر بلند کیتا ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی بیت اللہ دے اندر نماز نہیں پڑھ سکدے. عمر آئے نے تے بیت اللہ دے دروازے کھل گئے نے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے فرمایا کردے سن عمر آئے اسلام دی عزت ود گئی ہے. عمر دیان دی وجہ کرے کہ اسلام نو عزت مل گئی ہے. میں اس واسطے کیا کرنا وا عمر آئے اسلام دا وقار بن کے آئے. عمر آئے اسلام دی طاقت بن کے آئے. عمر آئے اسلام دی طاقت بن کے آئے. عمر آئے اسلام دا جھنڈا لہران آئے تے بیت اللہ دا دروازہ کھلوان آیا ہے. اللہ اکبر اللہ. عمر آیا ہے اللہ اکبر اللہ. اسلام مضبوط ہو گئے. میرے پیغمبر وضو کر لگے نے, نماز پڑھ لگے نے. سونیو کی کر لگے ہو عمر نماز دا ٹائم ہو گئے. سونیو ہن بھی نماز چھپ کے پڑھنی ہے. عمر ساڈی تعداد تھوڑی ہے, اسی قوت دے اعتبار نال افرادی قوت دے اعتبار نال تھوڑے ہاں, اس واسطے چھپ کے نماز پڑھنے ہاں. اللہ طاقت دے گا, افرادی قوت دے گا تے سریام ہی نمازاں پڑھاں گے. سونیو اج نماز ہوئے گی تے بیت اللہ دے اندر ہوئے گی. آج نماز پڑھاں گے تے بیت اللہ دے اندر پڑھاں گے. میرے پیغمبر نو نال لے لے, صحابہ نو نال لے لے, جا کے نبی پاک دی قیادت دے اندر عمر رضی اللہ عنہ نے نماز پڑھائی ہے. اور سیرت نگاراں لکھے حضرت عمر دے ہاتھ دے اندر تلوار ہے, لہران دے جاندے نے تے کہندے جاندے نے جنہیں اپنے بچے یتیم کروانے نے آج عمر دے سامنے آ جائے. جڑا میرے پیغمبر نو بیت اللہ دے اندر نماز پڑھن تو روکے گا دی گردن تن تو جدا کر دیواں گا. عمر آئے نے تے ہویا کیے تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. اچھی کو سبحان اللہ. اچھا تواڈے نال بہت نازک اسی مولوی ہاں, سانو گرمی بہت ہی لگدی ہے تے میں بیٹھا تسی ٹھلے ٹھلے کیوں بولے. اچھی کو سبحان اللہ. تمہیں یاروں مبارک ہو, تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. عمر ابن خطاب آیا, وہ آیا گئے تو آنے دو, بچھا دو پل کے راہوں پر. وہ پہلے سا نہیں لگتا نہ کرو شک اداؤں پر. خدا سے میں نے مانگا تھا خدا کا انتخاب آیا. عمر ابن خطاب آیا, تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. عمر ابن خطاب آیا. پڑ گئی آج کعبہ بھی وہ روکے جیسی کی طاقت ہو. میرے اسلام لانے کا ہے کیا فائدہ کو چھپ کر پھر عبادت ہو. اڑا دوں گا میں سارے اسے کا, اڑا دوں گا میں سارے اسے کا کفر کا جو نواب آیا.
عمر ابن خطاب آیا تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا اور کون عمر آیا کی لے کے آیا شجاعوں کا شجاع شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا عمر ابن خطاب آیا تیرے نغمے کو لکھی نے جب ساڈے دے قلم اٹھاتا ہے تیرا نام آتا گئے قلم بھی جھوم جاتا ہے تیرا نام بھی آتا گئے قلم بھی جھوم جاتا ہے معطر ذہن ہوتا ہے معطر ذہن ہوتا ہے جیسے مشک گلاب آیا اور جنہ دا عمر دا نام سن کے امام تازہ ہو جاندہ کھچ کے کو سبحان اللہ معطر ذہن ہوتا ہے معطر ذہن ہوتا ہے جیسے مشک گلاب آیا عمر ابن خطاب آیا رضی اللہ عنہ حضرت عمر آئے نے اسلام لے آمدے اسلام نو طاقت ملی ہے میرے پیغمبر نے حضرت عمر نو دعاواں مانگ کے کیوں لے آئے عمر ہمت والا عمر جرت والا عمر غیرت والا تے نبی پاک نے فرمایا میری امت دے اندر ثابت تو رحمت لگر کسی نے ویکھنا ہوئے تے میرا ابو بکر ویکھ لو تے دین دے معاملے دے اندر اگر سخت ویکھنا ہوئے تے میرے عمر نو ویکھ لو نماز دے معاملے دے اندر سخت نظر آنگے تے عمر نظر آنگے دین دے معاملے دے اندر سخت نظر آنگے تے عمر نظر آنگے اور لوگوں پردے دے معاملے دے اندر غیرت دے معاملے دے اندر حدود اللہ دے نفاذ دے معاملے دے اندر نفاذ اسلام دے معاملے دے اندر عمر سخت نظر آنگے آج دشمن اس سواب دے عمر دے نام تو جل دے 22 لاکھ مربع میل تے اللہ دی قسمیں اسلام دا چنڈا لہران والا جنہوں عمر بن خطاب کہندے نے 10 سال اللہ اللہ اکبر لویکھو عمر کڈی جرت والا ہے عمر دا نام سن کے چھوٹے چھوٹے بچیاں نو بھی جرت آ جاندی اللہ اس بچے نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے دین دا خادم بنائے قرآن دا حافظ تے قاری بنائے وقت دا امام بنائے حضرات آئیے توجہ کرنا 10 سال کچھ مہینے تے کچھ دن سیدنا حضرت عمر نے اللہ دی قسم خلافت کی دیئے اور اگر صحاب کیتا جائے روزانہ دی بنیاد تے میرے عمر نے 300 کلومیٹر دا علاقہ فتح کیتا ہے کنا ایتھے 70-75 سال ہو گئے 1 انچ بھی فتح ہویا
بولو 1 انچ بھی فتح آیا اللہ اکبر اللہ میرے عمر نے روزانہ دی بنیاد تے اللہ نے عمر ایویں نہیں نبی پاک نے دعاواں مانگ کے لیا ایویں نہیں میرے پیغمبر راتاں اٹھ کے عمر دا نام لے کے اللہ کو دعا کریا کر دے اللہ عمر نو دے دے اللہ عمر آئے گا اسلام دا وقار ود جائے گا اللہ اکبر اللہ عمر نو کیوں منگیا میرے پیغمبر نے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک نے صلوات و سلام تشریف فرما رحمت کائنات نے صلوات و سلام دے کول میرے پیغمبر دیاں بیویاں بیٹھیاں نے میرے پیغمبر نے صلوات و سلام دے نال گلاں کر دیاں پیاں نے کچھ مطالبات کر دیاں پیاں نے آوازاں ذرا اچھیاں نے میرے پیغمبر دے نال بحث تکرار کر دیاں پیاں نے توجہ میرے رکھنا نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت عمر نے دروازے تے دستک دیتی ہے اجازت لے کے اندر داخل ہوئے نے جدوں پتہ چلیا نا عمر آ گئے نے اے عورتاں نبی پاک دیاں بیویاں دوڑ کر کے پردے دے اندر چلیاں گئیاں نے تے نبی پاک مسکرا پہ میرے پیغمبر مسکرا پہ نبی پاک ہائے صدقے جاواں اللہ دی قسم عمر تو صدقے جاواں جنہیں سونے نو ہسدیاں ویکھیا ہیں عمر دے نصیباں دے کیا کہنے جنہ میرے پیغمبر نو مسکراندیاں ویکھیا ہے اللہ اکبر نبی پاک مسکرا پہ رحمت کائنات نے صلوات و سلام دے عمر کہن لگے سونےو اللہ تانوں سدا مسکراندیاں رکھے گل کیے مسکراندے پے ہو نبی پاک فرماندے عمر ویکھیا نہیں تیرے آن تو پہلا اے میرے نال گلاں کیاں پپیاں کر دیاں سن تیرا نام سنیے دوڑ کے پردے دے اندر چلیاں گئیاں نے اے میرے کو نہیں جھک دیاں عمر تیرے کو جھک دیاں نے حضرت عمر دی اللہ تعالیٰ نو بیبیاں نو مخاطب کر کے کہنے لگے اپنی جان دیو دشمنوں چاہی داتے ہیں کہ تسی نبی پاک کو ڈرو میرے کو نہیں ڈرنا چاہی دا حضرت عمر دی گل سن کے بیبیاں کہنے لگیاں عمر تو نبی پاک دے معاملے دے اندر نبی پاک دے نالوں دین دے معاملے دے اندر زیادہ سخت ہے اس واسطے اسی تیرے کو ڈر رہی ہیں میرے پیغمبر بولنے آپ فرماندی عمر میں نو قسم اس ذات دی جنہیں ہاتھ دی اندر محمد دی جان ہے تو جس رستے تو چلے اور رستہ شیطان بھی چھڑ دیندا ہے اور رستہ ہن میں ایک بڑی کوڑی گل کر لگا اے کئی نبی پاک دے صحابہ دے بارے اپنیاں زباناں ڈیڑھا دیاں دراد کر کے بکواس کر دینے میں اکثر کہنا ہونا وا کسی دا ڈی این اے ٹیسٹ کرنا ہے نا پتہ کرنا ہے یہ حلالی ہے کہ حرامی ہے او دے سامنے حضرت عمر دا نام لے لو جی او دے چہرے تے رونق آ جائے تے سمجھو حلالی ہے تے اگر حضرت عمر دا نام سن کے او دا چہرہ بگڑ جائے پھر سمجھو حلالی خون نہیں حضرت عمر او نے جنہ دا نام سن کے شیطان بھی نس جاندے اللہ اکبر اللہ نبی پاک نے ہمیں دعاواں مانگ کے نہیں لیا کان عمر غور کرے آجے رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا میرے پیغمبر نے صلوات و سلام فرماتے نے عمر میں ویکھیا خواب ویکھیا خواب دے اندر میں ویکھیا کیے این کر کے ابو طلحہ دی بیوی رمیسہ دا محل ویکھیا خواب دے اندر میں بلال دے چلن دیاں آواز جنت اندر سنیا ایک میں سننے دا محل ویکھیا میں نو خوبصورت لگیا میں پوچھیا اے محل کی دا محل ہے میں نے دسیا گیا سنیو تواڈے عمر دا محل ہے حضرت عمر نو میرے پیغمبر فرماندے نے عمر میرا دل کیتا میں اندر داخل ہو کے اپنے عمر دا جنتی محل ویکھ لواں میرے پیغمبر فرماندے نے میں قدم رکھیا محل دے اندر ویکھیا تے ایک عورت وضو پی کر دیے عمر جدوں میریاں نظراں اس عورت تے پیاں نا میں تو واپس آ گیا کیونکہ میں نو عمر دی غیرت یاد آ گئی ہے سبحان اللہ میں نو عمر دی غیرت یاد آ گئی ہے اللہ سانو بھی غیرت مند بنا دے اللہ اکبر اللہ اللہ سانو بھی غیرت والا بنا دے ساڈے گھراں چوں غیرت مک گئی جے ساڈیاں نظراں چوں غیرت مک گئی جے ساڈیاں تعلیم گاواں وچوں غیرت مک گئی جے ساڈیاں درس گاواں وچوں غیرت مک گئی
اوے اسی عمر دے منن والے جدی غیرت نو ویکھ کے نبی پاک بھی کہن عمر مینوں تیری غیرت یاد آ گئی. آج اسلامی جمہوریہ پاکستان دے اندر تعلیم دے نام تے سکولاں دے اندر کی سکھایا جا رہا ہے؟ ڈانس سکھایا جا رہا ہے. اللہ پیسے ساڈی جیب چوں باپ خون پسینے دی کمائی نال مہینے دی 4-5 ہزار روپیہ فیس دیندا ہے تے اس فیس نال بیٹی کی سکھ رہی ہے. غصہ نہ کریا جے. ایسی تعلیم نالوں بیٹیاں ان پڑھ چنگیاں نے. جڑی تعلیم بیٹیاں نو حیا بھلا دے وے، جڑی تعلیم بیٹیاں نو پردہ بھلا دے وے. اے 2-3 دن پہلے دا واقعہ لاہور ریلوے اسٹیشن دا، ایک جوان بیٹی نے سرے عام اپنے باپ دے چہرے تے تھپڑ مارے نے. کادے واسطے؟ کہندی ہے میں اپنے ابے نال نہیں جانا، میں اپنے عاشق نال جانا. ایسی تعلیم دی ضرورت نہیں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تعلیم ہی غیرت والی دیتی تے نبی پاک نے عمر بھی منگیا تے غیرت والا منگیا. یہ ہو وجہ نا نبی پاک کولے وفد آیا کر دے تے کدن عمر کہن لگے سونےو تواڈے کول طرح طرح دے لوگ آندے نے، خواتین اہل بیت تواڈے کول بیٹھی ہوندیاں نے. عمر دی غیرت نہیں گوارا کر دی کہ لوگ آ کے بیٹھن تے اہل بیت دیاں خواتین بھی اوتھے بیٹھیاں ہون. سونےو اے پردے دا حکم دے دیو. میرے پیغمبر فرماندے نے عمر اس حوالے نال ہلے تک آسمانہ تو وحی نازل نہیں ہوئی، کیونکہ نبی پاک انی دیر تک بول دے نہیں جنی دیر تک آسمانہ تو وحی نازل نہیں ہوندی. میرے پیغمبر خاموش نے. آسمان والے رب نے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے سونیو عمر دی غیرت سانو ایسی پسند پائی ہے اسی رہندی دنیا تک آن والیاں عورتاں واسطے پردے دیاں ایتاں نازل کر دیتیاں نے. اللہ اکبر. اللہ آگے غراب میں پیغام دینا چاہنا عمر نو میرے پیغمبر نے اس واسطے منگیا. عمر غیرت والا، عمر جرت والا. اللہ اکبر. اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ ہو. تھک گئے ہو تے بس کرا ہیں پھر درود پاک پڑھو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے صلاۃ و سلام دے عمر غیرت والے جرت والے. اللہ اکبر. اللہ کون عمر کائنات دے لوگو کون عمر؟ عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. ابن خطاب جو بولن لئی لب کھولدا ہے. ابن خطاب جو بولن لئی لب کھولدا ہے. بن ویندا قرآن عمر جو بولدا ہے. ابن خطاب جو بولن لئی لب کھولدا ہے. بن ویندا قرآن عمر جو بولدا ہے. کھول بخاری مسلم ترمذی مشکاتاں. عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں. عمر حضور دی دعاواں دا جواب عمر نو آپ خود منگیا جناب. دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب. عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں. عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں. تھوڑی ہمت کرو اے جملے میں نال پڑھو مینوں پتہ لگے عمر دے نوکر غلام بیٹھے نے. عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں. او پتر گلالی ماں تو جان فدا کر دے. چنگیاں نسلاں والے عمر دا غیا کر دے. پتر گلالی ماں تو جان فدا کر دے.
او چنگیاں نسلاں والے عمر دا گیا کر دے عمر نو نہیں پہ گے چانیاں کالیاں کھنڈراتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں صدقے جاواں حضرت عمر دی عظمت حدیثاں پڑھدا جاواں 1.5-2 گھنٹے درکار نے سیرت دے واقعہ سناواں بڑا وقت درکار ہے آؤ تھوڑی جی جھلکی شہادت دی دیواں تے بات ختم کراں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں بس صدقے جاواں نبی پاک علیہ السلام نے جویں حضرت عمر واسطے دعا منگی ہے نا ایویں نبی پاک علیہ السلام نے حضرت عمر دی شہادت دی پشین گوئی بھی فرمائی ہے ایک دن نبی پاک احد پہاڑ تے تشریف فرما احد پہاڑ حرکت کرن لگ گیا احد پہاڑ نبی پاک نال پیار کردا سی حدیث پاک دے صحیح سند روایت موجود ہے حضرت انس فرماندے نے آپ جدوں واپس آندے نا سفر تو تے احد پہاڑ تے نبی پاک دیاں نظراں پیندیاں آپ اپنی سواری نو تیز کر دیندے تے نال فرمایا کردے میرے صحابہ احد پہاڑ ساڈے نال پیار کردے اسی احد پہاڑ نال پیار کرنے نبی پاک علیہ ایک ہور بھی گل چلو لگ دے تے سنا دے اج کل نا او مدینہ پاک دے اندر ایک واقعہ پیش آئے کچھ مہمان آئے تے گاڑیاں او مسجد نبی دے اس طرف جس طرف قبلہ رخے یعنی محراب دی طرف گاڑیاں قریب پہنچیاں تے سوشل میڈیا تے توائی بچی پئی ہے جی انہاں نبی پاک دے روزے دی توہین کیتی ہے مسجد نبی دی توہین کیتی ہے میں اور کچھ نہیں کہندا بس انہاں کہنا وا اے جڑی مطاف والی جگہ ہے مقدس جگہ ہے کہ نہیں جدوں بندہ بیت اللہ دا طواف کردا ہے یہ جگہ مقدس ہے کہ نہیں او بولو مقدس ہے کہ نہیں تے نبی پاک نے اس جگہ تے اونٹنی تے سوار ہو کے مطاف کیتا ہے نبی پاک نے کیڑی سواری تے بولو کیڑی سواری تے اونٹنی تے سوار ہو کے نبی پاک نے طواف کیتا ہے اللہ اکبر تے دوسری گل وہ جتھے گاڑیاں گئیاں نے نا اتھے عام روٹین اور صفائی والیاں بھی گاڑیاں اور ویل چیئر لوگ اتھے اپنیاں جتیاں پا کے اس جگہ تو گزرتے رہندے نے تے حضرات او مسجد نبوی دا حصہ نہیں ہو جگہ اتھے نماز لوگ پڑھ دے کیونکہ امام پیچھے پیچھے رہ جاندہ ہے تے او دے پیچھے ہی نماز لوگ پڑھ دے نے اگے نماز پڑھ دے نہیں پڑھ دے اس واسطے ایویں پروپیگنڈا نہیں کرنا چاہیے صرف اتھوں دے لوگاں واسطے لوگ اس واسطے پروپیگنڈے کر دے نے کہ اتھوں دے لوگاں نے نبی پاک دے روضے دی پوری پہرے داری کی لیے اللہ دی قسمیں میں اکثر کہنا ہونا عرب دے اندر بڑیاں ساریاں کمیاں کوتاہیاں ہون گیاں لیکن عرب لوگاں نے سعودی عرب دے اندر شرک دا اڈا نہیں بنایا شرک دا اڈا بولو جا کے میرے کہن تے اللہ تانوں لے جائے حج واسطے اللہ لے جائے تانوں عمرے واسطے تے اوتھے جا کے تسی چیک کرنا ہے تانوں پورے سعودی عرب دے اندر شرک دا اڈا نظر نہیں آئے گا لوگ اسے واسطے مخالفت کر دے نے انہاں لوگاں دی کیونکہ وہ نبی پاک دے روزے دے بھی پہرے دار نے اور اللہ دی توحید دے بھی پہرے دار نے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے پشین گوئی فرمائی حضرت عمر دے بارے آپ احد پہاڑ تے تشریف فرمانے غور کرنا کو 5-7 منٹ اتے ہو جان تے برداشت کرے آجے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام احد پہاڑ تے تشریف فرما احد پہاڑ نے حرکت کرنی شروع کر دی تھی میرے پیغمبر نے اپنا پاؤں مبارک مارے آپ فرماندے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَعَلَيْكَ شَهِيدان احد پہاڑ تے میرے پیغمبر دنال ابو بکر نے حضرت عمر نے حضرت عثمان نے نبی پاک فرماندے نے احد پہاڑ رک جا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے 2 شہید موجود نے حضرت
حضرت عثمان دی شہادت دی پیشین گوئی میرے پیغمبر نے کر دیتی، حضرت عمر دی شہادت دی پیشین گوئی بھی میرے پیغمبر نے کر دیتی۔ ادھر حضرت عمر نو اللہ تعالی نے امیر المؤمنین بنائے۔ اللہ دی قسمیں بڑا سونا دور گزاریے، رات نو لوگ آرام نال سویا کر دے سن تے عمر لوگاں دا پیرا دیا کر دے سن، راتاں نو اٹھ کے لوگاں دی خبر لیا کر دے سن۔ ہن عروج دے دن نے تے حضرت عمر ایک دن بیٹھیاں اللہ دے سامنے ہاتھ چک لیندے نے تے کہندے کی نے، اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ اللہ شہادت دی موت چاہیے تے مالکا تیرے نبی دے شہر مدینے دے اندر چاہیے۔ اللہ اے جے کہہ لو پنجابی زبان دے اندر، آج میری تیری زبان دے اندر حضرت عمر کہندے نے اللہ اکبر، اللہ بڑا پیار والا جملہ محبت نال سماعت فرمانا، جیتوں وقت نزا ہووے، جیتوں وقت نزا ہووے، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر سوگانا ہونا چاہیدا، زبان تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا، دلاں وچ غبے احمد دا خزانہ ہونا چاہیدا۔ حضرت عمر نے دعا منگیاں، اللہ تعالی نے دعا قبول کیتی، شہادت دی موت بھی دیتی ہے، نبی دے شہر مدینے دے اندر دیتی ہے، نبی پاک دے مصلی تے مسجد نبی دے اندر دیتی ہے۔ اللہ اللہ صدقے جاواں میرے عمر رضی اللہ تعالیٰ دا طریقہ مبارک، آپ فجر دی نماز پڑھایا کر دے۔ عمر فجر دی نماز بولو 22.5 لاکھ مربع میل دے حکمران تے فجر دی نماز اے تے ساڈے حکمران پڑھ دے بھی، کونسلر بن جائے تے نماز نہیں پڑھدا، چیئرمین بن جائے تے نماز نہیں پڑھدا، تے عمر 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے فجر دی نماز آپ پڑھایا کر دے سن۔ اللہ اکبر، اللہ دعا کرو خاں اللہ سانو ایسے حکمران دے جڑے جمعے بھی پڑھان تے نمازاں بھی پڑھان۔ اللہ اکبر، اللہ سانو ایسے حکمران عطا فرمائے۔ ویسے بڑی حیرانگی دی گل ہے، اسی نا ویسے سارا سال یا 5 سال اینا حکمراناں نو گاڑاں کڑھدے رہنے ہاں، سیاستداناں نو گاڑاں کڑھدے رہنے ہاں، تے جدوں ووٹ دین دی واری آندی ہے مولوی ووٹ منگن آن تے اسی دیندے، بولو ہیں جڑا علاقے دا لچا لفنگا ہے نا، رسا گیر، شرابی زانی، ہر برے بندے دی پشت پناہی کرنے والا، اسی ووٹ انہوں دن کل نو ساڑا جڑا عدالت دے اندر کو کام بن گیا ساڑے کام آ جائے گا، تھانے کو کام پہ گیا ساڑے کام آ جائے گا۔ حالات اسے واسطے نہیں سمجھ دے، پہلے نالوں برے حکمران آندے نے، آج ہر بندے دی سر تے بائیں بجلی دے بل بھرے جاندے، بولو بجلی دے بل بھرے جاندے۔ دعا کرو ہاں اللہ سانو ایسے حکمران دے جڑے نمازاں بھی پڑھن پڑھان بھی جمعے پڑھن پڑھان۔ اللہ اکبر، اللہ رحمت کائنات نے صلاۃ و سلام دے عمر اج 27 ذوالحج اپنے گھروں نکلے نے، فجر دی نماز پڑھان واسطے آئے نے، صفاں درست کردے آ رہے نے، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا طریقہ مبارک ایک پیغام سمجھانا چاہنا جس سمے دے اندر آ گیا۔ حضرت عمر
اکثر فجر دی نماز دے اندر سورہ یوسف دی تلاوت کریا کر دے کثرت دے نال حضرت عمر رضی اللہ تعالی سورہ یوسف دی تلاوت کریا کر دے حضرت ابن عباس فرماندے نے حضرت عمر اس قدر سورہ یوسف پڑھ کے رویا کر دے میں آخری صف دے اندر بھی ہوندا تے مینوں حضرت عمر دی آواز سن جاندی حضرت عمر جدوں اس آیت تے پہنچ دینا انما اشکو بسی وحزنی للہ اللہ میں اپنے دکھنے تے اپنے غم تیرے اگے رکھنا وا حضرت عمر رون لگ جاندے ہچکیاں بج جاندیاں آج حضرت عمر آئے نے صفاں درست کیتیاں نے مصلے تے کھڑے نے تے ایک دشمن جنہیں اپنے خنجر نو زہر لگائے تے منبر دے پیچھے چھپ کے کھڑائے جیڑا بہادر ہوندا ہے چھپ کے وار کردا منافق بندہ تے بزدل بندہ پچھوں وار کریا کر دے جڑا بہادر بندے سامنے وار کر دے گل کر دے تے سامنے کر دے کوئی بات کر دے تے سامنے کر دے پچھوں گلاں کرن والے منافق ہویا کر دے نے پچھوں جناب حملہ کرن والے بزدل ہویا کر دے نے اللہ اکبر اللہ حضرت عمر نے نماز پڑھائی ہے اینج کر کے ہاتھ بننے نے نماز پڑھنی شروع کی تھی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ادھر سورہ فاتحہ شروع کیتی ہیں ادھر اس بے ایمان نے حضرت عمر دے زیر ناف پہ در پہ خنجر نال وار کیتے نے حضرت عمر مصلے تے گر جاندے نے جلدی نال حضرت عبد الرحمن دے بازو تو پکڑیا مصلے تے کھڑا کر دیتا عمر آپ تکلیف جندر نے لیکن حضرت عمر نے باقی صحابہ دی نماز ضائع ہون دتی ہائے واہ عمر جاندی واری امت نو پیغام دے گئے جان جاندی تے جائے نماز نماز نہ جائے نماز نہ جائے حضرت عمر رضی اللہ عنہ نے نماز واسطے عبد الرحمن بن عوف نو اگے کر دیتا ہے جلدی نال حضرت عبد الرحمن نے نماز پڑھائی ہے حضرت عمر نو ویکھیا نا پوچھن لگے کنے میرے تے حملہ کیتا ہے دسیا کہ عمر جی فلاں تواڈے مجوسی ہے فلاں غلام نے مجوسی نے حملہ کیتا ہے حضرت عمر کہندے نے اللہ تیرا شکر ہے میرے تے حملہ آور ہون والا کوئی مسلمان نہیں بلکہ کافر ہے کارل جاندا گیا اللہ گلاں بڑیاں کرن والیاں بس اے گل کر کے بات مکاما حضرت عمر رضی اللہ عنہ نے بیٹے عمر نو بلایا فرمان لگے بیٹا عمر ایک میری آخری خواہش ہے جا اماں جان اماں عائشہ دے کولے جانا انہاں نو جا کے درخواست کرنا میرا دل کر دے جتے نبی پاک آرام کر رہے نے جتے حضرت ابو بکر آرام کر رہے نے میں انہاں دے قدماں دے اندر اپنی قبر دی جا مانگنا وا حضرت عبداللہ بن عمر گئے نے جا کے اماں جی نو حضرت عمر دا سلام کے آئے تے ویکھیا کہ ماں عائشہ رو رہیاں نے حضرت عمر دی زخمی ہون دی وجہ کر کے جا کے پیغام دیتا ہے سلام دیتا ہے تے حضرت امی عائشہ کہن لگیاں عبداللہ اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن عمر تے میرا بڑا بڑا احسان ہے عمر دا میرے تے بڑا بڑا احسان ہے جدوں مدینے دے لوگ میرے تے گلاں کر دے پیسن تے عمر نے ادوں کہ آسی سبحانک ھذا بہتان عظیم عمر نے اس دور دے اندر میریاں گوائیاں دیتیاں تے عمر دے احسان دا بدلہ اے کوئی ہے جڑی جگہ میں اپنے واسطے رکھی ہے میں عمر دے نام وقف کر دیتی ہے اللہ اکبر اللہ 2-3 دن حضرت عمر دا علاج کیتا جاندا رہیا لیکن جڑی دعائی بلائی جاندی ہے زخماں دے راہ نکل جاندی ہے اللہ اکبر اللہ یکم محرم الحرام والے دن حضرت عمر جامع شہادت نوش کیتی ہیں اور جتے نبی پاک آرام کر رہے ہیں جتے ابو بکر آرام کر رہے ہیں ساری زندگی واسطے ہوتے قبر دی جگہ مل گئی جس جگہ دے بارے نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے منبر تو لے کے میرے حجرے تو لے کے میرے منبر تک اے جتنی جگہ
اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا. اس جنت دے ٹکڑے دے اندر میرے نبی بھی آرام کر رہے نے. اس جنت دے ٹکڑے دے اندر حضرت ابو بکر بھی آرام کر رہے نے. اس جنت دے ٹکڑے دے اندر حضرت عمر بھی آرام کر رہے نے. ہن مینوں دسو میں 2 3 4 فضیلتاں حضرت عمر دیاں دسیاں نے. جڑا بندہ ایسی ہستی دے بارے اپنی زبان دراز کر دے او مومن ہو سکدا؟ بولو او مومن ہو سکدا؟ اوے او مومن نہیں ہو سکدا. حضرات آئیے اصحاب محمد دی عزت واسطے نبی پاک دے یاراں دے ناموس واسطے اٹھئے کھڑے ہو جائیے نبی پاک دے یاراں دا دفاع کیجئے. آئے روز طرح طرح دے انداز نال نبی پاک دے صحاب دی گستاخی کیتی جاندی ہے. اور انشاءاللہ نبی پاک دا فرمان ہے رحمت کائنات نے فرمایا جڑا بندہ میرے صحابہ دے بارے برا کہندے او دے تے اللہ دی بھی لعنت اللہ دے فرشتیاں دی بھی لعنت تے سارے جہان دے لوگاں دی بھی لعنت. اصحاب محمد دا گستاخ دنیا تے بھی ذلیل ہے آخرت دے اندر بھی ذلیل ہے. اللہ فرماتے نے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا واثما مبینا. فرمایا جڑا بندہ مومن مرداں تے مومنہ عورتاں نو تکلیف دیندے او کبیرہ گناہ کر دے. جویں زنا کرنا گناہ ہے اللہ دی قسمیں ایویں نبی پاک دے اصحاب تے تان کرنا بھی کبیرہ گناہ ہے. جویں شرک گناہ ہے ایویں اصحاب محمد دی تنقیص کرنا بھی کبیرہ گناہ ہے. نبی پاک دے یاراں نو تکلیف دین تو مراد اے ہوئی ہے اصحاب محمد دا اے جڑا انہاں دے بارے لوگ اپنے کولوں گلاں بڑھا کے جی حضرت ابو بکر نے انج کیتا حضرت عمر نے انج کیتا حضرت عثمان نے انج کیتا. میں کہنا اللہ دی قسمیں لوگاں دیاں بنائیاں ہوئیاں جھوٹیاں گلاں نے. صحابہ نبی پاک دا کلمہ پڑھن والے جویں صحابہ میرے پیغمبر نال پیار کردے سن اوویں نبی پاک دے علی نال بھی پیار کردے سن. نبی پاک دے حسن و حسین نال بھی پیار کردے سن. میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا بھی احترام کردے سن. گل آئیے ایک ادھے منٹ وچ سنا کے گل ختم کرنا چاہنا. ایک دن نا حضرت عبداللہ بن عمر اپنے بابا جان نو اپنے دور حکومت دے اندر ملن واسطے آئے. اجازت منگی. حضرت عمر میٹنگ کر رہے سن. فرمایا وقت نہیں واپس چلے جاؤ. حضرت عبداللہ بن عمر واپس مڑ گئے. حضرت حسین آئے. حضرت عبداللہ بن عمر نو واپس جاندے ہیں ویکھیا پوچھے عبداللہ واپس جا رہے ہیں؟ کہنے لگے میں اپنے بابا نو ملنا چاہتا سا لیکن اندر میٹنگ چل رہی ہے میرے بابا جان نے اجازت نہیں دیتی میں واپس جا رہا ہاں. تے حضرت حسین بھی واپس مڑ پے. دوبارہ حضرت عمر دا تے حضرت حسین دا سامنا ہویا. فرمان لگے اور پتیجے حسین کئی دن ہو گئے نے مل واسطے نہیں آیا. فرمان لگے میں ایک دن آیا سا تے عبداللہ واپس جا رہا سی انہوں اجازت نہیں ملی. میں سمجھیا حضرت عمر دے بیٹے نو اجازت نہیں ملی تے مینوں کتھے اجازت ملنی ہے. حضرت عمر نے تاریخی جملے بولے. فرمان لگے اوے حسین او عبداللہ عمر دا بیٹا سی. عبداللہ بن عمر دے نالو تیرا حق ساڑھے تے زیادہ ہے. تو ساڑھے سیران دا تاج ہے. تو جدوں چاہویں آ کے عمر نال ملاقات کر سکنے. اللہ دی قسمیں میں کروائی اپنے اندر پڑے ہے. حضرت عمر دے کول نہ کچھ تحائف آئے اے جناب قیمتی کپڑے آئے. حضرت عمر نے انہاں کپڑیاں نو ویکھیا تے او جناب انہاں کپڑیاں دے اندر ایسا کوئی کپڑا نہیں سی جڑا حسن و حسین دے شان شیان ہے. ایک کپڑے صحابہ دے بچیاں دے درمیان تقسیم کر دیتے. یمن تو سپیشل کپڑا منگوا کے سلا کے حسن و حسین نو پہنا کے فرمان لگے ہن میرا سینہ ٹھنڈا ہوئے ہن میرا سینہ ٹھنڈا ہوئے. اللہ اکبر. اللہ صحابہ اہل بیت نال محبت کرنے والے حسن و حسین نال پیار کرنے والے ساڈا بھی ایمان ہے اسی نبی پاک دے یاراں دے بھی نوکراں اہل بیت دے بھی نوکراں. اللہ صحابہ اہل بیت دی محبت نصیب فرمائے اور صحابہ اہل بیت دی محبت حاصل کرنے واسطے دین دی تعلیم دا ہونا ضروری ہے. اج ساڈی آن والی نسل لوگاں دیاں گلاں تو متاثر ہو کے اے جی فلاں انجینئر فلاں مرزا انج دیاں گلاں کر دے. اللہ دی قسمیں لکھاں کروڑاں ارباں مرزے حضرت عمر دی جتی تے نال لگن والی مٹی تو قربان کر دیواں پھر بھی انہاں دی عزت دا حق نہیں ادا ہو سکدا. فلاں دی صحابہ دے بارے گل کر دے. میں کہنا اے سارے
ایک پاسے نبی پاک دے صحابہ انہاں دے پیراں دے نال لگن والیاں جتیاں ایک پاسے اے نبی پاک دے صحابہ دیاں جتیاں دا بھی مقابلہ نہیں کر سکدے او دی وجہ ہے صحابہ جڑیاں جتیاں پا کے میدان جہاد دے اندر نکلے انہاں جتیاں دے نال یا انہاں جنہاں گھوڑیاں تے سوار ہوئے انہاں گھوڑیاں دے پیراں دے نال جڑی مٹی لگی رب نے اس اڑدی ہوئی مٹی دیاں قسماں کھائیاں نے صحابہ تے بڑیاں اچیاں ہستیاں نے بڑیاں عظیم ہستیاں نے کدی کسے صحابی دے بارے دل دے اندر برا خیال نہ لے آنا بس اتنا سوچنا جس گھوڑے تے نبی پاک دا صحابی سوار ہویا وہ گھوڑا چلیا وہ گھوڑے دے پیر نال مٹی لگی مٹی اڑی رب نے اس مٹی دی قسم اٹھائیے تے جڑا صحابی او دے اتے سوار ہویا او دا کتنا مقام ہوئے گا او دا کتنا شان ہوئے گا اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے اپنے بچیاں نو قرآن پاک دی تعلیم دلواؤ قرآن پاک دے حافظ بناؤ کاری بناؤ دین دے عالم بناؤ اے ہوئی سروایا جے اللہ دی قسمیں اے مادر دینال گسا نہ کرنا سکولان دی تعلیم اس وقت دین تو دور کر دی جا رہی ہے بے شک وقت دا تقاضا ہے سکول دی تعلیم لیکن اس تعلیم دی وجہ کر کے ساڈیاں نسلاں دین تو دور ہو گئیاں نے قرآن دے قریب کیجیے اپنے بچیاں نو حدیث دے قریب کیجیے اپنے بچیاں نو ہر گھر دے اندر حافظ قرآن ہونا چاہیے دین دا عالم ہونا چاہیے کم از کم اتنا پڑھیا بیٹا اتنی پڑھی بیٹی تے ہونی چاہیے کہ جڑا صحابہ دا دفاع کر سکے اہل بیت دی عزت تے تقریم نو سمجھ سکے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بیماراں واسطے دعا کرنی اللہ بیماراں نو شفا عطا فرمائے فوت شدگان دی اللہ تعالی مغفرت فرمائے اللہ پائی بلال صاحب انہاں دے رزق دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے انہاں دے بھائی جڑے جا رہے نے کی نا بھائی ابرار صاحب اللہ تعالیٰ انہوں نے حفاظت فرمائے اور کامیابی عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیماران شفا عطا فرما میرے اللہ اس پورے مجمع دے اندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفا کامل عاجل عطا فرما میرے اللہ بے اولاداں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے یا اللہ شفا خانے تے قبضہ صرف تیرے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کامل عاجل عطا فرما بے اولاداں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما شاہد تو سکیاں ٹہنیاں بھی ہریاں کر چھڑنے تیرے کے کوئی مشکل نہیں میرے اللہ بے اولاداں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ اے چھوٹے چھوٹے بچے اللہ انہاں دی کھیلن دی عمر ہے اللہ انہاں اپنے آپ نو انہاں دے والدین نے قرآن واسطے انہاں نو وقف کر دیتا ہے یا اللہ انہاں بچیاں نو اپنے قرآن واسطے قبول فرما لے یا اللہ اپنے نبی دی حدیث واسطے قبول فرما لے یا اللہ ساڑھیاں نسلان دے اندر دین منتقل فرما دے یا اللہ ساڑھے بچیاں نو قرآن پاک دے کاری بنا دے یا اللہ دین دے خادم بنا دے ختم نبوت دے چوکیدار بنا دے یا اللہ جڑے بچے پڑھ رہے نے انہاں تے جڑے تیرے بندے پیسے خرچ کر رہے نے اللہ انہاں دے رزق دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما حضرت قاری صاحب پڑھا رہے نے اللہ انہاں دی جوانی دے اندر علم دے اندر عمر دے اندر برکت عطا فرما یا اللہ جتنے نمازی جماعتی ساتھی بیٹھے نے اللہ انہاں اندروں کسے دا کوئی بھی پیارا فوت ہو گیا سب دی مغفرت فرما میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبراں نو تحت نگاہ فراق فرما رب ارحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب وللمؤمنین یوم یقوم الحساب ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم میرے اللہ
سانو ساریاں نو مرن تو پہلا پہلا ایک بار پھر اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما۔ ابرار بھائی یا اللہ روزگار دے سلسلے دے اندر بیرون ملک جا رہے نے، اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرما۔ میرے اللہ اپنے غیب دے خزانیاں وچوں وافر مقدار نہ رزق حلال عطا فرما، انہاں دی عزت مال جان گھر بار دی حفاظت فرما۔ اللہ نیک جائد خواہشات پوریاں فرما، نیک تمناواں پوریاں فرما، نیک آرزوواں پوریاں فرما۔ یا اللہ اس مجلس دے اندر جتنے جوان بیٹھے نے، بے روزگار نے، اللہ اچھا روزگار عطا فرما، مقروض نے اللہ قرضے اتار دے۔ یا اللہ ساڈے اندروں جنہاں دے گھراں دے اندر جوان تیاں بہناں نے، ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے، میرے اللہ نیک رشتے عطا فرما۔ جڑیاں تیاں بہناں اپنے گھراں دے دکھی نے، اپنے گھراں دے سکھ عطا فرما، اپنے گھراں دیاں بہاراں نصیب فرما۔ میرے اللہ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ یا اللہ حرمین شریفین دیاں حفاظتاں فرما۔ یا اللہ ہر بری نظر تو حرمین شریفین نو بچا کے رکھنا۔ یا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما۔ میرے اللہ غزہ دا میدان انہاں یہودیاں واسطے قبرستان بنا دے۔ یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ پاکستان دی حفاظت فرما۔ یا اللہ پاکستان دے ظالم حکمرانہ نے غریب عوام نو نوچ نوچ کے کھا لے، اللہ کوئی ہمدرد خیر خواہ حکمران عطا فرما۔ یا اللہ کو عادل حکمران عطا فرما، عمر بن خطاب، عمر بن عبدالعزیز جیسا عادل حکمران عطا فرما۔ میرے اللہ سانو بھی نیک کمال کرم دی توفیق عطا فرما، زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ یا اللہ تیرے نبی دے صحابی حضرت فاروق اعظم دی عظمت اور سیرت دے حوالے کچھ باتاں کیتیاں نے، یا اللہ جو اچھا ہوئے تیری رحمت نال ہوئے، جو کمی کوتاہی ہوئی ہے میری طرف ہوئی ہے، یا اللہ درگزر فرما کے حاضری قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بڑا، زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ توفنا مسلما والحقنا، یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، مسجد نو آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما۔ مسجد امام خطیب مولانا قاری محمد عارف ساجد صاحب اور دیگر انہاں دے رفقا بھائی بلال صاحب اور مسجد دی انتظامیہ نمازی جماعتی اس طرح قاری صاحب دی فضلی کلاس چرا رہے ہیں، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا حضور فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔